کرام و معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، فضیلت الشیخ استاذ العلماء اساڑے بزرگیں اور اسلاف دی نشانی حضرت مولانا الشیخ اسامہ رفیق الاثری حافظہ اللہ تعالی بڑی بہترین مختصر مگر جامع معنی خوبصورت گفتگو اسا کو بہتر نصیحت فرما چکن۔ اللہ شیخ محترم دی زندگی اچ برکت پاوے اور اللہ تعالیٰ انہ دا سایہ اساں طلبات ہیں پوری جماعت ہیں تحدیر قائم دائم رکھے، اور انہیں ہی برادر مکرم حضرت مولانا پروفیسر عرفان راشد صاحب انہاں دا بھی خصوصی خطاب تساں یقیناً سن چکے ہو سو۔ اللہ تعالیٰ انہاں دی تشریف آوری کو قبول کرے، اور آج دی یہ بزم، آج دی یہ محفل بھائی عمر صاحب نے جو سجائی ہے، ترتیب بنائی ہے، اور جنہ دوستاں نے محنت کرائی ہے انہاں دے نال تعاون کرائے نے، پروگرام کروائے نے، ملک عبدالرزاق صاحب، بھائی محمد صدیق صاحب اور دیگر سارے ساتھی، اور خاص کر تساں احباب جڑے ان دی حوصلہ افزائی واسطے اتنا دور دیہات تشریف گن آئے ہو۔ میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ سب دے اے جذبے کو اپنی بارگاہ قبول فرماوے، اور اللہ تعالیٰ انہاں دی دعوت کو، خیرات کو قبول کر کے انہاں واسطے نجات دا ذریعہ بناوے، اور پورے وسیب واسطے، علاقے واسطے ہدایت دا ذریعہ بناوے۔ بزرگاں دے بعد مناسب نہیں کہ میں کوئی تقریر کراں، البتہ ثواب حصہ پاون دی غرض نال، اپنی اصلاح دی نیت نال تساں احباب واسطے بطور نصیحت چند کلمات، چند گزارشات میں تساں احباب دے گوش گزار کرنا چاہساں۔ چونکہ صحابہ کرام دی بات چلدی پئی آئی کہ انہاں نال نبی کریم علیہ السلام دی محبت آئی، اور انہاں دی نبی کریم علیہ السلام نال اور آپ دے اہل بیت نال، آپ دے خاندان نال محبت آئی۔ اور آخری جملہ جڑا میں سنے شیخ محترم تو وہ بڑا وزنی جملہ آئی کہ صحابہ کرام دی جڑی محبت ہے وہ اصل ایمان ہے۔ یہ پورے اسلام دا، دین اسلام دا، قرآن مجید دا اور نبی کریم علیہ السلام دی پوری نبوت دی زندگی دا ایک خلاصہ ہے کہ جیڑے بندے دی صحابہ کرام نال محبت نہیں اون دا ایمان نہیں۔ صحابہ کرام دا ایمان ہے جڑا اصل ایمان ہے، انہاں دا جڑا ایمان ہے وہ اصل ایمان ہے، اور انہاں دا ایمان اون ویلے عیسیٰ کو حاصل تھی سی جڑے ویلے اساں انہاں نال محبت کرے سو۔ قرآن مجید ہے اللہ تعالیٰ نے بڑے بڑے ایماندار لوگوں دا تذکرہ کیتے، تعریف کیتی ہے، تائید کیتی ہے۔ ایمان بڑے بڑے لوگ ہیں اپنے اندر آندے، ایمان دا دعویٰ بھی بڑے بڑے لوگ ہیں کیتے۔ موسیٰ علیہ السلام دے دور دے جادوگر ہیں اپنے اندر ایمان دا دعویٰ کیتے۔ فرعون دی گھر والی حضرت سیدہ آسیہ نے ایمان دا دعویٰ کیتے۔ قرآن اللہ نے انہاں دا ذکر کیتے، بڑے بڑے لوگوں دا ذکر ہے۔ لیکن قرآن مجید کئی ایسے جہین، کئی ایسے مقامات ہیں جتھاں اللہ تعالیٰ نے کثرت دے نال نبی کریم علیہ السلام دے صحابہ کرام دے ایمان دا تذکرہ کیتے اور پسند کیتے، اور انہاں دے ایمان دی تائید کیتی ہے، اور اللہ تعالیٰ کو انہاں دا ایمان بڑا پسند ہے، اور انہاں دے حوالے نال انہاں دا لفظ ایمان اللہ تعالیٰ نے کئی جہیں تے ذکر کیتے۔ شاید این واسطے اللہ نے ذکر کیتے کہ کچھ لوگاں نے اپنے ذہن کو تبدیل کر دیونا ہا اور آکھنا ہا کہ وہ ایمان اچ نہ رہے ہن، انہاں دا ایمان نہ رہا ہا۔ ہی واسطے اللہ نے انہاں دا جڑا ایمان ہے وہ کو قرآن کریم اچ کئی دفعہ ذکر کیتا تاکہ تائید حاصل تھیوے اور دنیا کائنات کو پتہ لگے کہ صحابہ کرام ایماندار ہیں۔ آپ اندازہ لو کہ اللہ تعالیٰ نے فرمائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اے نبی کریم علیہ السلام دے یارو، اے نبی کریم دے صحابہ، اے نبی کریم دے ساتھیو، جیڑے توڑے تو بعد آون والے اگر او اپنا ایمان ایویں بنایا انہوں نے جویں تہاڈا ایمان ہے، یعنی جویں تہاڈا ایمان ہے، جویں تساں ایمان گھن آئے ہو میں اللہ دی ذات تے، پیغمبر علیہ السلام دی ذات تے، قرآن تے، نبییں تے، رسولیں تے، آخرت تے،
جویں تساں اپنے ایمان دا مظاہرہ کیتے، اگر تواڈے تو بعد آون والے قیامت تک آون والے اپنا ایمان سیم ایویں بنے سن جویں تواڈا ہے، تو میں اللہ تعالی دا اے اعلان ہے فقد اہتدوا، میں اللہ تبارک و تعالی انہیں لوگوں کو ہدایت یافتہ بنا دے ساں، انہیں کو بھی انہیں دی جھولی وچ ہدایت پا دے ساں، جیڑی ہدایت میں اللہ نے تواڈا مقدر بنائی ہے۔ یعنی کتنی بڑی بات ہے کہ اللہ تعالی نے ساکو تو آنکھوں بطور نمونہ اور بطور ایڈیل صحابہ دے ایمان دا ذکر کیتا، اور صحابہ کرام کو اللہ نے انہاں دی حوصلہ افزائی واسطے فرمائے کہ تہاڈا ایمان میں کو اتنا پسند ہے، اتنا پسند ہے، اتنا پسند ہے کہ بعد چاون والے، اگر انہاں لوگاں نے ایمان تو مرتد تھیونا ہا تے بعد آون والے واسطے صحابہ دا ایمان نمونہ کیویں بن سکدا؟ رب این کیویں آکھیا جو بعد چاون والے، یہ مطلب ہے تہاڈا ایمان بعد تک وی راسی، یہ دلیل ہے کہ تہاڈا ایمان قیامت تک راسی۔ ہی واسطے دیا کہ اگر فائن آمنو بمثل ما آمنتم بہی، اگر وہ ایمان ایویں گھننا ہے بعد چاون والے تو انہاں دا ایمان جڑا ہے تہاڈے ایمان دی طرح ہویا، یعنی نہ مطلب ہے تہاڈا ایمان محفوظ راسی، تہاڈا ایمان آخر تک راسی۔ اتنا اللہ تعالیٰ نے دو باتاں سمجھانی دے۔ ایک بات ہے کہ بعد آجیں کو چاہیے ہے وہ اپنا ایمان ایویں بڑھاون جویں صحابہ کرام دا ہے، اور بھی بات یہ بھی دسی گئی ہے کہ صحابہ دا ایمان تھوڑی دیر واسطے نہیں بلکہ قیامت تک واسطے، یہ بھی بات سمجھائی گئی۔ اور تیسری بات یہ سمجھائی گئی ہے کہ اللہ سونا ہدایت انہاں کو دے سی جنہاں دا ایمان صحابہ کرام دے ایمان دے بارے ہو سی، اور اللہ تعالیٰ کو اتنا پسند آ ایمان انہاں دا، اتنا پسند آ ایمان انہاں دا۔ قرآن مجید ہے اللہ تعالیٰ نے مکے دے لوگیں جڑے ویلے ایمان دے دعوے کیتے ہیں نا، انہیں سمجھے بھی یہ مذاق ہے، یہی میں بس آکھن نال ہی کام بن ویندے۔ اللہ نے والونا دے بارے قرآن ذکر کیتے، وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، اللہ تعالیٰ نے فرمایا میرے محبوب انہیں کو آکھ دے ہو کہ تساں اپنا ایمان دا دعویٰ کرنا چاہندے ہو یا ایمان آننا چاہندے ہو، ایمان قبول کرنا چاہندے ہو تو ایویں ایمان بناؤ جویں صحابہ کرام دا ایمان آئی، ایویں ایمان بناؤ جویں جناب ابو بکر، جناب عمر، جناب عثمان، جناب علی، جناب بلال رضی اللہ عنہم اجمعین، حضرت طلحہ، حضرت زبیر، حضرت سعد، حضرت سعید، حضرت عمار، حضرت یاسر تے حضرت سمیہ، نبی کریم علیہ السلام دے یار صحابہ، آپ دے اصحاب، آپ دے شاگرد، آپ دے طلباء تے آپ دے یار تے آپ دے سپاہی تے آپ دے فوجی، جیویں جیویں اپنا ایمان گھننا ہے تو سب مکے والے اگر ایمان دا دعویٰ کرنا چاہتے ہو اپنی مرضی دے ہوتے تے اپنے بلبوتے دے ہوتے تے اپنی نیت دے ہوتے تے اپنے طریقے دے ہوتے ایمان دا دعویٰ نہیں وے کر سکتے تے تھوڑے ایمان دا دعویٰ میں اللہ کو تاں پسند آسی جدہ تسا اپنا ایمان ایویں بنے سو جویں نبی پاک دے یاراں دا ایمان آئی، یعنی اللہ کو اتنا پسند ہے ایمان۔ اساں بات کریں دیں یعنی صحابہ کرام دا ایمان اللہ کو اتنا پسند ہے، سارے صحابہ، سارے لفظ الناس دا ذکر ہے، اون دور دے جیڑے بھی ایماندار ہن صحابیت دا شرف حاصل کر چکے ہیں سارے مراد ہیں۔ تے اللہ تعالیٰ نے فرمائے جیڑے ویلے اللہ نے آکھے تساں ایویں کرو جویں انہیں کیتے، صاحب ظاہر وال پیچھے کچھ لوگوں کو اپنی سرداری دی پھوت ہوندی ہے، کچھ کو اپنے پیسے تے ناز ہوندے، انہیں کہ واہ بادشاہ اساں اچھے ہیں یہ جھکے لوگ ہیں، ساکوں اگر اللہ تعالیٰ ایمان ساکوں آدھا بھی ہے تو کم از کم انہیں دی مثال تو نہ دے وے، یہ جڑے جھکے لوگ ہیں اساں اچھے لوگیں کو جھکے لوگیں دی مثال تو نہ دے وے۔ اللہ تعالیٰ نے جڑے ویلے بات کی تھی اپنا ایمان ایویں بناؤ جویں نبی کریم علیہ السلام دے یاراں دا ایمان آئی، والمہ اللہ تورے ایمان دے دعوے کو پسند کرے ساں تے کو جڑے سردارن جنہیں کو اپنی سرداری تے ناز آئی، آکڑ آئی، نخر آئی، فخر آئی، یہ سارے آکھن لگ گئے واہ بادشاہو ساری سرداری کدے میں سی، نوابی کدے میں سی، خانی کدے میں سی، اے نعوذ باللہ نادان اے بے وقوف
اے بے وقوف ہیں، فتوہ لا دیتے ہیں اے بے وقوف ہیں، انہاں کو اپنے عقل دی پرواہ نہیں، بچے دی پرواہ نہیں، گھر دی فکر نہیں، ہر ویلے اللہ تے اللہ دے رسول دی بات ذکر کریں دے رہے ہیں۔ اسا انہیں بے وقوفیں دی طرح ایمان نہیں آنے دے، اسا اپنی مرضی نال آنے سوچے قبول کرے چاہتے اللہ دی مرضی، نہ کرے تا کوئی مسئلہ نہیں۔ جناب صدیق اکبر دی طرح ایمان سارے کے نہیں آ سکتا، جناب عمر دی طرح ایمان نہیں آ سکتا، حضرت عثمان تے علی دی طرح ایمان نہیں آ سکتا۔ اسا ایمان آنے سنتے اپنے زاویے تے اپنے طریقے دے مطابق، اے بے وقوف ہیں، نادان ہیں، انہاں دی طرح ایمان نہیں آنے دے۔ اللہ پاک کوئی بات گوارا نہیں تھی، اللہ پاک کوئی بات گوارا نہیں تھی، میرے اللہ کریم نے قرآن کریم نازل کر کے نبی کریم دے یاریں دے ایمان دا دفاع بھی فرمایا تے اللہ نے انہاں دے ایمان دی تائید بھی فرمائی تے انہاں دے اتے ایمان تے اٹیک کرنا جن کو اللہ نے منہ توڑ جواب بھی دیتا تے اتھوں بھی دلیل مل دیئے کہ اللہ پاک کو نبی دے یاراں دا ایمان بڑا پسند آئی۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر جواب ارشاد فرمایا، اللہ فرمے دے اللہ انہم ہم الصفحاء، اللہ فرمے دے خبردار خبردار خبردار، آج دے بعد انہیں ایمان آجیں کو نبی دے یارہ کو بے وقوف نہ آکھائے بلکہ تسا آکھانا لیتا بے وقوف ہو سکتے ہو، نبی دے یار سارے پکے ایماندارن۔ یعنی اللہ کو اتنی پسند ہا، صاحب تھوڑا جا والیم کھولو ہی نا، اللہ کو اتنی پسند ہا ایمان صحابہ کرام دا کہ اللہ پاک نے تائید فرمائی، اور جنہیں صحابہ کو بے وقوف ہے کہ اللہ نے انہاں کو بے وقوف ہے، شریعت دے محافظان، دین دے محافظان کیویں بلا تھی سکدا، اللہ نے انہاں دی بات کی تھی اور ساکو اللہ نے خبردار کیتے، پابند کیتے کہ تسا اپنا ایمان ہی میں بناؤ جی میں نبی پاک دے یاراں دا ایمان ہے، جی میں صحابہ کرام دا ایمان ہے۔ یہ بات اللہ نے قرآن سمجھائی ہے۔ یہ قرآن مجید دا دوجا مقام تورے سامنے پڑھ چکا، دو ایتاں تو کو سنا چکا جن دا مطلب ہے کہ اللہ کو صحابہ دا ایمان بڑا پسند ہے۔ اساں آدھے ہیں نا بھی وہ بعد ایمان نہ رہی ہے، نا نا نا، یہ بات غلط ہے، انہاں دا ایمان قیامت تک واسطے ہے اور اللہ کو انہاں دا ایمان بڑا پسند ہے۔ قرآن کریم اللہ نے تریجے مقام تے تریجی آیات سنو ذرا، اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بات فرمائی کہ انہاں دا ایمان، جی اللہ قرآن مجید اللہ فرمائے دے کتب فی قلوبہم الایمان، یعنی خود اللہ نے تائید کی تھی کہ انہاں دے دلائیں اللہ نے ایمان لکھ چھوڑیے، انہاں دے دلائیں اللہ نے ایمان لکھ چھوڑیے، اللہ نے لکھے خود، کتب فی قلوبہم الایمان، اے ہے انہاں دا ایمان۔ یعنی تریجی دلیل ہے انہاں دے ایمان دی تائید اور انہاں دے ایمان دے ذکر ہے۔ اللہ پاک نے چوتھے مقام تے فرمائے دنیا کائنات والے ہو ایمان اپنا ایمیں بناؤ جی میں نبی پاک دے یاراں دا ایمان، اگر ایمان کچا ہوئے آتے اللہ ایمیں مثالہ نہ دے ویا۔ چوتھا مقام ہے قرآن مجید دا، اللہ تعالیٰ نے فرمائے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ والفسوق والعصيان أولئك هم الراشدون۔ مصطفیٰ شان صحابہ، عظمت صحابہ، مقام صحابہ، نعرہ تکبیر، حاضری گڑا لہی۔ چلو کوئی گل نہیں، بزرگ شدہ نعرہ حیدری بھی کوئی اگر آکھے تو اون دا معنی بھی بن دے اللہ اکبر، نعرہ تکبیر دا معنی بھی اللہ اکبر، نعرہ رسالت دا معنی بھی اللہ اکبر، تے نعرہ خلافت دا معنی بھی اللہ اکبر، تے نعرہ حیدری دا جواب بھی اللہ اکبر۔ سنے ہی چاچا؟ ہاں بس شکر ہے تک ٹائم نہیں ساری تم بیکتے۔ ہاں جی
ہی واسطے توجہ ذرا کرے سو صحابہ کرام دا ایمان سمجھ آئیے نا جڑے ویلے ایمان دا پتہ لگ ونجے نا والی انداز دے نعرے کہنا لگ سن انشاءاللہ تو بیٹھے رونا روندے ہیں نا بھی صحابہ دے ایمان کو سمجھو تاکہ ساکو بھی انہاں دا ایمان سمجھ آوے او جدہ ہی نعرہ مرنے ہیں آکھو اللہ دی توحید دا نعرہ مرنے اللہ دی تکبیر دا نعرہ مرنے ہیں اللہ دی بلندی دا نعرہ مرنے ہیں سمجھ آئیے کہ نہیں قرآن مجید اللہ تعالیٰ نے فرمائے صحابہ دا ایمان میں کو بڑا پسند ہے سمجھ آئیے میں ان تو کو دسینا جلتا قرآن پڑھ کے 4 آیتاں سنا چکا جنہیں وچ اللہ نے تذکرہ کیتے صحابہ دے بولو یار نال تھی وہ تھوڑا جہاں صحابہ دے اللہ تعالیٰ نے قرآن مجید فرمائے کہ اساں پسند کیتے صحابہ دا ولیکن اللہ حبب الیکم الایمان انہیں دا لفظ ایمان آسی میں جیڑیاں آیتاں پڑھساں انہاں دے وچ لفظ کیڑا آسی بولیں دے نہیں بے صحابہ دا ایمان ہے یہ 4 آیتاں وَفَإِنْ آمَنُوا پہلی آیت دوجی آیت وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا ٹھیک ہے نا سی تیجی آیت کاتب فی قلوبہم الایمان چوتھی آیت حبب الیکم بولو یار ایمان پنجویں آیت اللہ تعالیٰ نے قرآن مجید نبی کریم دے یاریں دے ایمان دا تذکرہ فرمایا ساکو اللہ نے یہ بات سمجھائی کہ دنیا کائنات والے ہو تو سا اپنا ایمان پیدا کرو جڑے ویلے صحابہ کرام نے وعدہ کیتا آئی حضرت عثمان غنی رضی اللہ عنہ دے قتل دی خبر سنیانے تے بدلہ پہ گھندے آن درخت دے تلے بیٹھے آن وعدہ پہ کریں دے آن کہ آج دے بعد اسا وعدہ کریں دے ہیں اسا او تائیں پشتے کہنا وے سوچے تائیں عثمان دے قتل دا بدلہ نہ گنو سارے صحابہ کرام 1400 صحابہ دی تعداد آئی جڑے درخت دے تلے بیٹھے انتے جناب عثمان غنی دے نال پیار بیٹھے کرنے انتے محبت دا اظہار بیٹھے کرنے ان حضرت عثمان صحابی ان تے ایوی صحابہ ان صحابہ صحابی نال محبت دا اعلان بیٹھے کرنے ان اللہ نے محبت دے اعلان دے بدلے جو انہ دے ایمان دی بات کی تھی اللہ فرمے دے جڑے صحابی دی محبت جو وعدہ تے معاہدہ بیٹھے کرنے ان انہ دے ایمان دی میں اللہ گواہی دینا مسئلہ کے اہل دین نعرہ تکبیر یعنی جڑا صحابی نال محبت کرے یہ کیڑی شاید نشانی ہے بولو یار حالانکہ وہ تو وعدہ بیٹھے کر دیں کہ آج دے بعد وہ تین گھر نہیں مرنا جے تین جناب عثمان دے قتل دا بدلہ نہ گنو درخت دے تلے بے 5ویں آیت پڑھ دا پیا درخت دے تلے بیٹھے ہیں درخت دے تلے تے اللہ پاک نے مت قرآن نازل فرمائے 5ویں آیت اللہ تعالیٰ فرمائے دے لقد رضی اللہ لقد رضی اللہ اگلا لفظ عن المؤمنین عن المؤمنین عن رضی اللہ تے رضی اللہ دی وجہ عن المؤمنین تے عن المؤمنین دی وجہ اذ یبایعونکا تحت الشجرہ اللہ سونے نے 3 باتاں ذکر فرمائے اے میرے پیارے حبیب جی پروردگار اے جڑے تواڈے ہاتھ تے بیعت کریں دے بیٹھن وعدہ کریں دے بیٹھن معاہدہ کریں دے بیٹھن تے نیت بنائی بیٹھن اسا او تے واپس کہ نہیں مننا جے تے جناب عثمان دے قتل دا بدلہ نہ گنو سارے بچے یتیم تھینن تا تھی وانڈے سجاں گھر والیاں بیوہ تھینن تا تھی وانڈے لیکن اساں اللہ دے نبی دے صحابی جناب عثمان دے قتل دا بدلہ گنسوں اللہ دے میرا نبی انہیں دی اے ادا تے عثمان نال پیار انہیں دا میں کوئی جڑا پسند آئے میں اللہ اعلان کریں نا انہیں دے ایمان دی بھی گواہی دے نا تے انہیں دے اتے راضی تھی وانڈا بھی اعلان پیا کریں نا کتنا پسند آئی ماں کتی ایتاں تھی گن گن دے آؤ ذرا کتی قرآن جہاں 5 ایتاں جنہیں 5 ایتیں ہیں کیڑی شاہدہ ذکر ہے آکو صحابہ دے بولو کیڑی شاہدہ اللہ تعالیٰ نے فرمائے میرے محبوب لقد رضی اللہ اللہ راضی تھی گئی ناتیں کناتیں عن المومنین ایمان آ جاتے ہیں
ایمان آ جاتے ہیں تے انہاں دے ایمان دی نشانی ہے اذ یبایعونک جڑے ویلے تواڈے ہاتھ تے بیعت پہ کرنے ہن تے درخت دے تلے بیٹھے ہن جڑے ویلے ایمان والے کئی درخت دے تلے بہ کے ایمان والے نال محبت دا اظہار کرن اللہ ان درخت دا ذکر بھی قرآن وچ کر دے اللہ فرمے دے دنیا کائنات والے ہو میں کو سب تو زیادہ ہی زمین تے اگر ایمان پسند ہا تے نبی کریم دے یاراں دا ایمان پسند ہا اللہ دے نبی دے صحابہ دا ایمان پسند ہا انہاں دی حالت انہاں دی کیفیت انہاں دا اٹھنا انہاں دا بہنا او سمے نہ جاگے نہ روے نہ ہسے نہ او کپڑے پاوے نہ جُتی پاوے نہ پگ بدھے نہ شادیاں کرے نہ جنازے پڑھے نہ جہاد کرے نہ نماز پڑھے نہ زکات دے نہ روزے رکھے نہ سحریاں کرے نہ افطاریاں کرے نہ اخلاق انہاں دا کردار انہاں دا سیرت انہاں دی انہاں دا دیکھن انہاں دا سنن انہاں دا لاون اللہ دے میں اللہ پاک انہاں دا ایمان جا پسند آیا جڑے ویلے وہ ٹر دے زمین تے ہن میں اللہ کو انہاں دی ٹور اتنا پسند اندی آئی میں انہاں دی ٹور دے تذکرے انہاں دے ایمان دی وجہ تو جنت دے وچ کرا چھوڑنا کتی آیتاں تھی گن پانچ کتی پانچ انہاں دا مطلب ہے کہ صحابہ کیا ہن بولو یار صحابہ کیا ہن ایماندار ہن تھوڑا جا میرے دیکھ میں تے کو قرآن پاک سننا صحابہ کیا ہن ایماندار اللہ تعالیٰ نے انہاں دے ایمان دا تذکرہ قرآن مجید دے اندر فرمائے چھواں مقام ہے اللہ کریم دے قرآن دا اللہ تعالیٰ نے صحابہ کرام دے ایمان دیاں باتاں فرمائے اللہ تعالیٰ فرمائے دے دنیا کائنات والے ہو اگلی گال سن گنو والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبوا فقد احتملوا بہتانا و اسما مبینا کتنی آیات ہیں چھویں مطلب کیا ہے جیڑے لوگ غور کرو قرآن پاک دی آیات ہیں جیڑے لوگ والذین او جیڑے لوگ بھی ہیں اللہ دے یوزون جیڑے لوگ تکلیف دے سن دکھ دے سن ستے سن اللہ کی نہ کو اللہ دے المؤمنین والمؤمنات ایماندار مردیں کو تے ایماندار عورتیں کو جیڑے تکلیف دے سن بعد چاونا لے یا جیڑے دکھ دے اللہ سونا فرمے دے انہیں کو آکھڑے ہو تساں ایمان آلیں تے اگر تساں بہتان بدھا ایمان آلیں تے الزام لایا ایمان آلیں تے تبرہ کیتا ایمان آلیں تے تبصرہ کیتا ایمان آلیں دا تجزیہ پیش کیتا ایمان آلیں دے بارے تساں اپنے باتاں تحریر کیچاں ایمان آلیں دے بارے تساں قلم چلایا ایمان آلیں دے بارے تساں زبان چلائی اگر تساں ایمان آلیں دے بارے اپنی زبان چلائی سٹیجیں تے بے کے ایمان آلیں کو تساں تکلیف دیتی یاد رکھا ہے میں اللہ کریم دا فیصلہ ہے تساں جے تے جیندے راسو میں تواڈے اوتے بھی اللہ دی لعنت وسدی راضی جڑے ویلے مر کے آسو تاں بھی تواڈے اوتے لعنت وسدی راضی اللہ دے جنہاں کو ایمان میں دیتے جنہاں دا ایمان میں اللہ کو پسند ہے انہاں دے ایمان دے بارے جیڑا بندہ زبان کھلے سی یا ہاتھ نال تکلیف دے سی ایویں سمجھو ہی بندے بہتان بدھے جیڑا بہتان بدھے سی اون دے اوتے میں اللہ دی لعنت وسدی راضی این قرآن کریم دی آیت کے پتہ لگ دے کہ اللہ کو صحابہ دا ایمان پسند آئی کتی آیتاں تھی گل چھی لفظ ایمان بیٹھا پڑھ دا قرآن چوں اور وہ بھی کہندہ ایمان بولو یار اللہ دی قسم ہے اللہ کو بڑا پسند ہے قرآن سننا چاہندے ہو نا کتی آیتاں تھی گل اگلی آیت تے غور کر اللہ تعالیٰ نے قرآن ہون تھوڑا جمبر اڑے ایک صحیح اللہ تعالیٰ نے قرآن کریم میں رکدا پیاں تاکہ تیری توجہ میں تھی گال میری ضائع نہ کریں جیڑے ویلے جنگ احد تھئی دیکھنا میرے تے ہولی ہولی آلیندہ پیاں تاکہ سمجھیں جنگ احد تھئی عجیب جی کیفیت آئی نبی کریم علیہ السلام دا سر زخمی آئی امام کائنات دے دانت مبارک شہید ہو گئے حضرت حمزہ دی شہادت ہو گئی
70 صحابہ شہید ہو گئے ہیں، آپ زخمی حالت جان تے آپ پتھر دی ٹیک لگے بیٹھے ہیں تے صحابہ کرام بھی زخمی ہیں، کوئی پٹی پٹوڑی بدھی بیٹھا، کوئی اپنی لت پکڑی بیٹھا، کوئی اپنے ہاتھ پکڑی بیٹھا، کوئی سر پکڑی بیٹھا۔ میرے نبی کریم آپ بھی زخمی ہیں تے اپنے بھیرا تے چاچے حضرت حمزہ دی شہادت دا غم بھی آئی تے بڑے بڑے لوگ شہید بھی ہو گئے ہیں۔ اچانک ہی منظر دے دوران توجہ کرے سے تا ایمان بچ اللہ پاک نے جبریل کو بھیجا، اتو سنا ہے میرے نبی کریم بیٹھے ہیں اپنے متھے دی رات صاف کریں دے تے فرمیں دے بیٹھے ہیں کیفا یفلح القوم شجو نبیہم، ایک قوم کیویں کامیاب تھی سی جڑے اپنے نبی کو زخمی کر دے من، رات بیٹھے ہیں صاف کریں دے، صحابہ کپڑے بیٹھے ہیں اپنے زخمے تے بدھیں دے۔ جبریل آکے آدے اللہ دے نبی اللہ پیا فرمیں دے وے مکے دے مشرکیں دا ارادہ ہے، مدینہ خالی ہے، نبی زخمی ہے، نبی دے یار زخمی ہیں، 70 صحابہ شہید ہیں۔ اللہ دے نبی اللہ فرمیدہ پہ مکے دے مشرک تیاری پہ کریں اسلحہ تیار پہ کریں فوج تیار پہ کریں تے مدینے دے اتے حملے کرن دا پروگرام پہ بڑھیں۔ اچھا جبریل اللہ میرے کے کیا چاندے؟ حضرت جبریل آدھن اللہ دے نبی اللہ فرمائیں دے تو سا اپنے یاریں کے پوچھو ساہا ہننے تا مقابلہ کرن، جے ساہا کہنے تا ڈسن وال میں جانا تا میرا کم جانے۔ توجہ ہے دیکھو میں ڈونا ذرا اگر انہاں وچ ساہا ہے تے اے متھا دین، یہ 7واں مقام پڑھ دا پیا۔ میرے نبی کریم میں ٹیک لگے بیٹھے نا اپنی ٹیک چھوڑی نے میرے ڈیک میں اشارہ کیتا نے او صحابہ کرام بننے ترٹے بیان شدے اللہ دا پیغام آیا کھڑے وے جبریل بھی آیا کھڑے تے تو کو سنیا کھڑا دیں دے آقا حکم کرو۔ نبی کائنات نے فرمائے صحابہ اللہ فرمائے دے مکے دے مشرکیں دا ارادہ ہے مدینے تے چڑھائی کرن دا، مدینے دی ایٹ نال ایٹ بجاون دا، مدینے دی ریاست کو زمین تو مٹاون دا ارادہ ہے۔ تے اللہ دا پہ اپنے یاریں کے پتہ کرو انہیں دا کیا پروگرام ہے، لڑن چاہتے ہو ساہا ہی وے یا نہیں لڑ سکتے ہو یا نہیں وے لڑ سکتے، اگر نہیں وے لڑ سکتے اللہ فرشتے دی جماعت بھیجے تے اللہ مدینے دا دفاع کرے، اگر لڑ سکتے ہو تے او بھی دسو۔ یہ ہن اللہ دا قرآن پیا پڑھ دوں اگر ہمیں ایماندار تے انہ دا تذکرہ قرآن چا اللہ نے کیتے اللہ دی قسم میرے تے ایمان چی اضافت ہے، اگو پتہ نہیں تیرے ایمان دی کیا صورت ہے۔ اللہ سورہ آل عمران آیت نمبر 171 فرمیندے میرے نبی جڑے ہاتھ نال اشارہ کیتا اجا ہاتھ تلے کہنا کیتا نے جڑے پٹی پٹوڑی بدھی ودیان، کوئی پتھر دی ٹیک لگا بیٹھا، کوئی گوڑے تے پٹی بدھی بیٹھا، کوئی سیر تے پٹی بدھی بیٹھا، کوئی اپنے سجن دی شہادت غم زدہ اللہ دے قرآن دی آیت دی آمن دی دے رہی، میرے نبی کریم دے فرمان کرن دی دے رہی، اللہ دا قرآن گواہی دے دے ایمیں بھج دے آئین جی میں بعد بھج دا وضو۔ عجیب گال یار زخمیاں ایویں درک دے ودیاں آقا سارے زخمے دی پرواہ نہ کرو، ساڑے جیتے دم میں چا دم میں ساڑے وچ جیتے ایمان ہے، اساں کہیں دشمن کو مدی لے دو میلی آکھ دیکھن بھی کہنا دے سوں۔ میرے اللہ نے انہاں دے بھجن دا ذکر قرآن اچ کیتا، انہاں دے قبول کرن دا ذکر اللہ نے قرآن اچ کیتا۔ 7ویں آیت تے صحابہ دا ایمان ہے، لفظ ایمان آسی آیت کریمہ اچ اللہ فرمائے دے الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابہم الکرہ للذین احسنوا منہم واتقوا اجر عظیم۔
الرحیم الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل۔ کیا بات ہے، اللہ فرمے دئی میں بھج دے ہوئے ہیں تے اللہ دئی میں نکمے کہنا بیٹھے ہیں من بعد ما اصابہم الکرہو دا معنی ہے زخمے کے چور تھے پیا وات وی استجابو قبول چا کیتے نے تے بھج دے ہوئے ہیں۔ میرے دیکھیں اے جڑے ویلے اپنی ٹیک چھوڑ کے اندے بیان تے نبی کریم دی آواز تے لبیک آدے بیان جنہاں نے اپنی صحت دی پرواہ نہیں کی تھی اللہ دے منافق دے دے کھڑے ہیں تے انہیں ہے کہ اے مروے سو اگے تو آدے وچ ساہ نہیں ریا اگے تو آدے بال بچے نہیں ریے ولا پہ متھا دیں دے او خبردار نہ پہ ونجو نہ تے رولوے سو تے مروے سو الذین قال لهم الناس جڑے ویلے لوگ انہاں کو آکھن لگ گئے نہ ونجو تے اپنی جان بچاؤ اللہ پاک نے فرمایا جیویں جیویں لوگ ڈراون زیادہ کریں دے رہے گا میں آپ اپنے اکھی نال ڈٹھے فزادہم ایمانا جڑے ویلے او ڈراون تیز کریں دے انتائی دو انہاں دا ایمان ودھویں دائی۔ کیا ودھویں دائی؟ یہ کتنی آیات ہیں؟ 7ویں تے 7 آیتیں ہیں کیڑا لفظ ہے کہندا بولیں دے نہیں وے اور تو کوئی نہ آکسی بھئی ایمان کو لو ختم تھی گئے ہیں قرآن تے یقین کریں دے ہو 7ویں آیا اچھا قرآن قیامت تک واسطے ہے یا نہیں بولیں دے نہیں بھئی یار قرآن کدھا واسطے ہے تے جیڑی کتاب قیامت تک واسطے ہے انہاں دا ایمان اگر عارضی ہاتھ مستقل جیڑی کتاب آئی ان دے وچ عارضی ایمان دا تے اللہ ذکر نہ کریا نہیں سمجھ آئی اللہ نے جو قرآن چونہ دے ایمان دے تذکرے کی تنی دا مطلب ہے قرآن قیامت تک راسی تے اچھا جواب دے نال نال صحابہ دا ایمان بھی بولیں دے نہیں بے قیامت تک راسی ذکر جو ایسی کتاب ہے چھے انہاں دا ایمان جیڑی کتاب کے تک رانی ہے انہاں مطلب ہے صحابہ سارے کیا ہانا اچھا جواب دے کتی مقام تھی گیا 7 آیتاں اللہ تعالی نے آنکھوں تے 8ویں سنا چھوڑا تھاکتا نہیں گئے بس ہی میں جلدی مکینے ہیں میں ظہر ٹائم اتھا وہابی علتے بیان کرنے جی ہاں مغرب ٹائم بہاول پور بیان کرنے تے ایو یہ جرا یہ کمال گئے جوار دے پرو کھڑے ٹھیک ہے وہ میاں چلو چنگی نہیں وکی تھی سارے نال ہی واسطے اللہ تعالیٰ فرمائے دے کہندہ ایمان اللہ کو پسند ہے اچھا اے حالی قرآن جائے تاں سنو تے وال کچھ حدیث جو انہیں دا ایمان بھی دسیں نا پیچھے تو ساکھ سمولی سوا شالا کر ہی نہ آمیں جلے میں انہیں دا ایمان حدیث ہی جو دشا نا وال تو ساکھ سو شالا کر ہی نہ پھیرا پاویں اے قرآن ہی جو سن کتی ایتن ملک صاحب کتی تھی گئن ملک صاحب اکثر میری گردن وٹھی رہاں دے بھی قرآن نہیں پڑھ دا ہن سنو ذرا اللہ تعالیٰ نے قرآن کریم صحابہ کرام دے ایمان دا تذکرہ فرمائے کتی ایتن بولو انہیں 7 آیتیں کیڑی شاہدہ ذکر ہے کہندہ ایمان 8ویں آیت کریمہ سن گال ساری ایمان دیتی سی کہ دی 8ویں آیت کریمہ ہے جنگ تبوک دے موقع تے صحابہ کرام نے جڑے ویلے خرچ کیتا آئی پیسے دینے پیان تے پنڈو دینے پیان تے کنک دینے پیان جنگ تبوک دے موقع تے خرچہ ودے کرنے آن تے جڑے لوگن منافق ہوا دین وہ ریاکاری نہیں وہ دکھاوائی بھی اے میں چھڑی پھوتی بھی وہی نے دی پھوت اے ریاکار ہے میں انہیں دا کیا پوچھ دیں مذاقاں کریں دیں گھر کھاوان دی کشے کانی نبی کو ودن دین چندہ اللہ تعالیٰ نے قرآن کریم آیت کریمہ نازل کی تھی تے انہیں علامہ جیندہ منہ بند کر دیتا تے صحابہ کرام دے خرچ کرن دے بدلے چا اللہ نے صحابہ دے ایمان دا تذکرہ فرما دیتا وات لفظ ایمان آسی
الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم. اللہ فرمے دے جڑے تبصرے پہ کریں اے دلی دے راز نہیں جان دے. صحابہ ساری رات محنت کریں اور لوگیں دے کھو کھٹیں مزدوریاں کر کے پنڈ کٹھی کریں تے او بھی نبی کو لو جمع کریں. انہاں دے ایمان دی کیفیت میں جان دا اے نبی دے یاراں نال مذاق کریں. اللہ فرمے نے میرا پیارا محبوب نے کو آکھدے اے اگر مذاق کریں قیامت لڑی اللہ انہاں کو انہاں دی مذاق دا جواب دے سی تے انہاں کو آکھدے والا ہم عذاب علیم. جڑے نبی دے صحابہ دے ایمان شک کرن میں اللہ انہیں کو دردناک عذاب دے سا. سمجھ آئی وے کیا دے سا؟ دردناک عذاب. کیا دے سا بھائی؟ وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ. کنا واسطے وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ؟ جڑے صحابہ کرام دے بارے کیا کرن؟ تبصرہ کیا کرن بھائی؟ کتنی آیتاں تھی گن؟ 8. کتنی تھی گن؟ اللہ تعالیٰ نے قرآن کریم دے نام مقام تے فرمائے گالو ایمان دیئے. اللہ کریم نے قرآن کریم دے تھوڑا جہاں آگو بند کے انہیں خرچ کرن دا بدلہ اللہ نے ڈشے اون صورت ہے. یہ ہون کتنی آیت پہ پڑھ دا میرے دیکھو ذرا یہ دا آیتاں سن گنو واتا کو تھے کہیں بھی گال ٹوروں. نامی آیت کریم آیت ذکر کیا ہے؟ بولو یار کہیں دا لیکن الرسول والذین آمنوا معه. آمنوا آیا نہیں آیا؟ آمنوا معه جاہدوا باموالہم وانفسہم واولئک لہم الخیرات واولئک هم المفلحون. اعد اللہ لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم. اللہ دے جڑا خرچ کیتے نے تساں دے اور یاکاری ودے کرنے میں جواب لینا کہ یہ کامیاب ہیں تے اللہ نے انہاں واسطے جنت تیار کیتی ہے جن دے تلے نہراں پیاں وان جاؤں سن تے اللہ دے ہمیشہ جنت جرا سن تے اللہ دے میں اعلان کرنا کہ پکے پکے کامیاب ہیں تساں دے اور یاکاری ودے کرنے میں آدھائیں کامیاب ہیں. ذالک هو الفوز العظیم. قرآن مجید چل رہے ہیں انہاں دے کیڑی شاید ذکر کیتے بولو انہاں دا مطلب ہے انہاں دا ایمان کیا ہے یا کو پکا ہے. بولو کیا ہے کیا ہے؟ ہن دم ہی آیت کریمہ جڑے ویلے جنگ خندق تھئی نا جنگ خندق احزاب اتھا صحابہ کرام دا قرآن دے انہاں دے دل جڑے ہاں او ایویں گلے تک آ گئے ایویں حناجرہ کیفیت بڑی ہے پریشان تھی گن. اللہ دے وقت اساں انہاں دے ایمان کو ڈٹھے وقت انہاں دے ایمان دی کیفیت کیا ڈام ہی آیا تھی. اللہ دے ولما را المؤمنون الاحزاب سمجھ آئیے قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. اللہ دے جتنا مرضی لوگ ہیں انہاں کو آکھے تو اللہ تے اللہ دے نبی دھوکھا ودے کرن نعوذ باللہ. اللہ دے میں نبی دے یاراں دی کیفیت رٹھیاں میں احزاب والی جنگ دے موقع تے جتنا لوگ تبصرے کر دیانو اتنا صحابہ دے ایمان چیزا فاتحین آئی. یہ انہاں دی کیڑی شاہ ذکر رہی؟ کیڑی شاہ ذکر رہی؟ ایمان دی. سمجھ آئیے کہ نہیں؟ اے ہاں صحابہ کتی آیتاں بولو کتی دا انہیں دا آیتیں کیڑی شاہ ذکر ہے؟ کیڑی شاہ؟ صحابہ کرام دا ایمان ہون ایمان ہاں کیا؟ ایمان تو سمجھ آگئی دا آیتاں بھی آگیاں ایمان ہاں کیا؟ وہ دس چھوڑا ایمان ہاں کیا؟ مختصر کرنا بات ختم کرنے ایمان ہاں کیا؟ اور تھوڑا جا میرے دیکھو
جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ، میرے دیکھو حضرت ابو بکر صدیق بیٹھے ہوئے ہیں تے نوکر تے غلام نے آ کے انہاں کو مٹھائی پیش کی تھی تے آکھن لگے مٹھائی کھاؤ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے مٹھائی چاہتی تے اپنے منہ وچ پاتی تے نال مٹھائی کھندے کھندے آکھن لگ گئے اے دسا مٹھائی کتھوں آندی ہے؟ اوہاں کہ قبلہ حضور میں زمانہ جاہلیت وچ کہانت دا کم کرنا تے جادوگری تے ٹونے دا کم کرنا تے جڑے بندے دا مسئلہ حل کیتا میں او اج میں کو بازار وچ ملے تے اوہاں کہ میرا کم تھی گیا ہا تے میں ول مٹھائی گھنا تے وال مٹھائی ہوں میں کو دیتی ہے تو میرا دل لادا میں تو آپ کو بھی کھواؤں جناب میں ہی واسطے مٹھائی تو آپ کو پیش کیتی ہے۔ حضرت صدیق اکبر نے جادوگری علی مٹھائی اپنے غلام کے جڑی گدی آئی اپنے منہ وچوں کڈ کے آدن تو کیا میں کو اللہ دا حرام کھوینا ہے؟ حرام کھوینا میں تو میں کو اللہ کو میں کیا جواب دے سکتا؟ اے ہا ایمان اصل، اے ہا ایمان کہ مٹھائی مشکوک آئی ہوں کہ میں نہیں کھندا، میں اپنی بھین دے حق کھا گیا، دھیری دے حق کھا گیا، میں اپنی گھر والی دے حق کھا گیا، میں اپنے پترن دے حق کھا گیا تے پترن تے پیو دا حق کھا گیا، دھیری انتے ماں دا حق کھا گیا۔ صحابہ دا ایمان ہے کہ وہ مٹھائی نہ کھندے ہیں جندے تے شک ہویا اساں زمین کھا گئے۔ صحابہ دا ایمان ہے کہ وہ مٹھائی نہ کھندے ہیں اساں سارا کچھ کر گئے ہیں، چلو بھئی ٹھیک۔ یہ سادہ کہیں جا ایمان، وہ ناپ تولج کمی نہ کرن دے نسا کمی کرن دے، وہ خیانت نہ کرن دے نسا خیانت کرن دے، وہ چوری نہ کرن دے نسا چوری کرن دے، وہ ڈکیٹی نہ کرن دے انہاں دا ایمان ہے اساں ڈکیٹی کرن دے، وہ شراب نہ پیندے نسا شراب پیندے، وہ جوا نہ کھیڈ دے نسا جوا کھیڈ دے، وہ سود کا نہ کھندے نسا سود کھندے، غیبت کا نہ کرن دے نسا۔ اے حاصل ایمان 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 رٹا لائی رواں رٹے لاون نال ایمان تھوڑی اندے۔ ایمان دا مطلب ہے کہ حرام دے نیڑے نہ ویندے ہن۔ ایمان دا مطلب ہے کہ ہر کہیں دا حق ہوندی جھولی وچ رکھ دے ہن۔ سارے تے تھانے بھریے پن، کچہریاں بھریاں پن، عدالتاں بھریاں پن۔ میں تھوڑی گربان تے ہاتھ گھتی ودا تساں میری گربان تے ہاتھ گھتی ودو، بھرا دی بھرا نال صلح کہے نہیں، اولاد دی پیو ماں نال صلح کہے نہیں، ہمسائے دی ہمسائے نال صلح کہے نہیں، ایک دوجے دے حق دی خاطر لڑ دے ودے اے میرا حق ہے میرا حق ہے میرا حق ہے۔ حق کھاون والے بھی اساں ہیں تے جنہاں حق کھویندا پے او بھی اساں ہیں، چوری کرن والے بھی اساں ہیں تے جنہاں چوریاں کرنے ہیں او کون ہیں؟ او بھی سارے مسلمان بھرا ہیں۔ سود تے پیسے جنہاں کو دینے ہیں او بھی سارے مسلمان بھرا ہیں۔ اساں لوگوں دے حق کھا گئے ہیں، رشتہ داریں دے حق بن دے ہیں او نکل گئے، جندے کے دگا ہا جندے کے سوٹا ہا جندے کے پاواری ہو کھرا تھی گئے۔ اتے اوسن خبراں تا پوسن خبراں کیوں غافل تائیں دیوانہ کر یاد علاوند باری کوئے بے عقل انسان اپنے نوکر کو آکے نے کہنا او میاں کہنا اے مٹھائی چاون اے جادوگری دی مٹھائی ہے۔ اللہ نے میں ابو بکر صدیق کے پوچھ گیا میں کیا جواب دے ایمان آئی یا نہ آئی؟ بولو بھائی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ اپنے گھر آئے نا، یہ دوجی حدیث پہ سنانا سمجھ آندی پی ایتاں کتنی سنی بیٹھے ہو تے حدیث ہن کتنی ہے؟ نبی کریم علیہ السلام دا یار ابو بکر صدیق وقت دا گورنر وقت دا امیر المومنین اپنے گھر وچ آئے تے گھر والی حلوہ پکائی پئی آئی، مٹھا بنائی پئی آئی، اٹا بھن کے تے جی میں سوجی بنی دیئے سوجی علی کار حلوائی مٹھا بھنے ہوئے اٹے دا جناب ابو بکر صدیق دے سامنے پیش کر دیتے۔ حضرت صدیق اکبر آدھن کملی ہے یہ مٹھا کڈو آندائی؟ میں تو تب کچھ کا نہیں گھن دیتی تائیں کی دعا دے یہ مٹھا کی دعا دے اساں پوچھ دے رہنے بس آدھی جیب کھری کی تیرہ ہوئے نکے باہمیں رات دا چوریاں کرو ساکو کیا، نشے کرو ساکو کیا، حرام زدگیاں کرو ساکو کیا، کہیں کو تکلیف دو ساری جیب خرچی کی تھی ساکو خرچہ دیتی رہو۔ نبھارے جوان سدھر دا گئے ترقی کرنا گئے پتہ کوئی نہیں ہے کیا یہ بعد اس پتہ لگے تو 5 لاکھ دے بنا یہ بعد اس پتہ لگے تو کروڑ دے بنا تو کنہیں دی رات پیتی ودا وہ میاں لین دین اچ کھرے تھی وہ صحابہ دے ایمان دا مطلب ہے لین دین اچ کھرے ہو دیا کوئی کہیں دا قرضہ کہنا دیونا ہوندا کوئی کہیں دا حق کہنا کھا دی ودا ہوندا کوئی کہیں کو تکلیف کہنا دیتی ودا ہوندا
پیو ماں دا ادب کرنے ہیں، بھینی دا ادب کرنے ہیں، دھیری دا ادب کرنے ہیں، ہمسائیں دا ادب کرنے ہیں، رشتہ داریں دا ادب کرنے ہیں. اے حاصل صحابہ دا ایمان جڑا قرآن دے دا آیتیں سنی بیٹھے. اے حاصل انہاں دا ایمان. اساڈے تے ہتھیں جیڑی شے آوے اسا کھادی نگلی رہندے ہیں. ساری رات بڈھڑا ابا رو کے بد دعائیں کرنے کہیں پوتر کے میں مویا چنگا میں این دھی کنے میں مویا چنگا میں. سارے اندر اتنا حقوق تلفیے کہ دنیا کائنات لوگیں دے حق ہڑپ کی تھی پئیے. اجاں بھی اساں دے آسمان دے تلے زمین دے اتے اساں وڈے ایماندار. اے حلوہ کی دعا دئی ہن قرآن سنی بیٹھے ہو تھوڑا جہاں دساں تو صحیح بھی انہاں دا ایمان ہا کیا کی دعا دئی. ہوئے کہ قبلہ حضور جیڑا سا کو اٹا لفظ دے نا بیت المال ہی چھو سرکاری طور تے سا کو اٹا مل دے اتھو میں گلا پچینی ہم روزانہ تے علیحدہ کرینی ہم کٹھا کریں دی رہ گئیاں تے آخر کار ان میں مہینے ڈیڑھ دے بعد او کو بھنے میت مٹھا پاتے میت جناب واسطے حلوہ بنائے میت گنجائش کریں دی رہ گئیاں. ساریاں کوئی اور تائیں میں ہوگا نا تو ساں کو واقعہ بات ہے کمال دی ہیں بھئی. ہاں ٹھار گئے چاہیے. حضرت صدیق اکبر دا ایمان کیا آئی. حضرت ابو بکر صدیق نے آکے حلوہ ایک پاسے کر تے فوری اٹھین تے لگے گئے تے جیڑا بیت المال دا انچارج آئی اکوادن گال سن ساکو جیڑا اٹا دے نہیں سرکاری کھاتے وچو اتنا ایک اللہ پچکا اٹا نہ دیتا کر سادہ ہی دے بغیر گزارا تھی میں دے اگر دین راسے میں ابو بکر دردان جو اللہ قیامت لین لاپ چکے اٹے دے بارے پوچھ گنسی تا میں کیا جواب دے سا تیرے کہ اللہ تیرے دھیرین دے حق دے بارے پوچھ گنے حاجی صاحبہ ملک صاحبہ نواب صاحبہ سردار صاحبہ وال کیا جواب دے سے جین دیئے بٹے ودا کریں دے جین دیئے آدھے ایک بٹا دو دھی دا ایک کجیں پوتر دا کی میں بول سے میں نہیں بندہ میں اپنا سیرو بار لائی بیٹا میں منڈی بیٹھا واہ سیانا ایک بٹا دو تے دے ٹھرن تے مرن دے بعد دا حصہ ہے جین دیئے نہیں اے جڑے ویلے تم مرسیں جے تیں جیندائیں شریعت دیا دھجا نہ اڑا ایک بٹا دو تو نہیں کر سکتا. دھیری کو آکے زی ادھائی سے دیتے میں پوتر کو ڈبل ہی سے دیتے میں کیوں بھائی کیڑے دین نے تے کوئی اجازت دیتی ہے کیڑے شریعت نے تے کوئی اجازت دیتی ہے. آدھے میں کہ چلو دھیرین اوہی اپنے سیر کھامن تے انہیں دی گزران تے انہیں دا بھی گھر ہوئے پوتر بھی ہوئے جڑے ویلے تم مرسیں تیرے نامے جیڑی شے ہو سی شریعت نے تیرے دھیری دا بھی سوچا ہوئے شریعت نے تیرے پتریں دا بھی سوچا ہوئے وہ جانے انہیں دا کم جانے یہ کہ میں اپنا بار لائی نہیں بیٹھا اپنی قبر بھری بیٹھیں تے بار اپنا سیر تے لڈی بیٹھیں یہ جڑا جین دی منڈی بیٹھیں اپنا بار لڈی بیٹھیں یہ جڑی تقسیم ہے ہاتھوں دے سکدیں اولاد کو دے سکدیں لیکن برابر دے توفے سمجھ کے دے تری جائی سا جائیداد چھو دے ساریاں کو پتریں کو دے دھیریں کو دے لیکن دے برابر جے کو ڈار پا دے منن ساریاں کو دا دے جے دا مرلے دے منن تو ساریاں کو دے کنال دے منن ساریاں کو دے توفہ سمجھ کے دے ہدیہ سمجھ کے اپنی جائیداد دی چوتری جائی سا باقی اپنے کے رکھ جیتی جیندہ ہی کھا پی جلے مارے ویسے کسے بچ گئی تے آپ فوتی نہ چڑھ سی قانون دے مطابق شریعت دے مطابق دھیرین دا حق دھیرین دے نہ تھیا کھڑا ہو سی پترین دا حق پترین دے نہ تھیا کھڑا ہو سی گھر والی دا ٹھوک اون دے نہ تھیا کھڑا ہو سی تے کو ٹینشن ہی کہنی رولا ہی کہنی کنہیں حاجیں جائیں میں زندگیاں گزر گئن دھیری پترین دے نامیں کریں مر گئن شودے میں کھپ گئن کبر ساڑ گئن اپنی حج عمرے چٹ کر گئن یہ سیانے پہ بڑھ دیاں یہ سیانے پہ بڑھ دیاں صدیق اکبر آدھے نے لپ چکا جڑا حلوے دا اے اٹھا ہے نا اے اضافی اندے سارے گھر یہ گناہ دیتا کرو آج دے بعد جے اللہ نے پوچھ گیا میں کیا جواب دے سادو جو لا بھی گئے اضافی ہے پن سادو جو پانچ مرلے اضافی ہے پن سادو جو پانچ بھی گئے اضافی ہے پن ادا کون سے موار ہے حضرت اے ہاں اصل کیا بولے نہیں بے ہون تو نراز صاحب بیٹھو تو نا اللہ کرے بھی جان چھوڑے ہر بندہ سوچنا بیٹھا اسی میڈا ایکو کہیں دشے حالانکہ چور کی داڑھی میں تنکا لوٹیں سودی جھلار چاٹے سارے ہی میں میاں میں کو میری کوئی تقریر ایسی نہیں جن دے وچ ایک گال نہ ہوئے یہ تو سپیشلسٹ موضوع ہے میں ولدہ پھردہ میں اتھاں تے لازمی ولنے کئی دھیریاں کئی بھیڑیاں کئی ماواں اللہ دی قسم ہے رات دا اٹھی میں فقیر کو دعائیں دیں
کہ ساڈے اگر کہیں حق دی گال کیتی ہے تو تائیں آ کیتی ہے تو کوئی ہونا آ کے ساڈا کوئی مسئلہ حل تھی دے نہ تے اساں کئی یو جہاں دھیری ڈٹھیں جنہاں دے اپنے پیو دی قبر تے ون کے کھلے ماریا یہ سیاںا پیا بن دے ہر شاید جین دی میں کو دتی ونجا کو دتی ونجا دسواں بلا صحابہ دا ایمان پسند آئے یا نہیں آیا تو آپ کو پسند آئے تے او لپ چکے اٹے دی کہنا کھندے ہم تساں ہیں ہن دسو ہاں ڈپھی رکھ دوں ٹھیک ہے چاچا ہاں اتنا پتہ لگ گیا بھی ڈپھی اساں اتھا ڈپھی بھی شے کو دیں حضرت سیدنا عمر رضی اللہ تعالی ڈپھی ودیوں بابا ہاں یہ تقریر دا موضوع رکھ دے کارے نیم ڈپھی ہاں ہاں اے بابا بس نہ پوچھال لوٹیں سو دی جلار چٹ انہیں پوچھا نا مکوڑیاں کو لو بھی توڑے جو سردار کھڑا ہے انہیں کہ جیندی کانٹ دے ہاتھ چا رکھو سارے سردار ہیں تھا اتنا انہیں کوئی دین شین کا نہیں کوئی شریعت کا نہیں ہوا کیسے مولوی صاحب دعا کرو میرا ابا مر وجہ میں کہ کیوں آدھے میرا حصہ نہیں دینا وہ تیرا حصہ جے تک جیندہ ہے کی ہے ای کو کہیں نہیں آج تک سمجھاوا چبالا پاگالا بغیراتا جے تیرا ابا جیندہ ہے تیرا حصہ شریعت بڑھنا ہی نہیں آدھتا ہوں تو آکے مولوی صاحب دعا کرو مر وجہ جلدی مر وجہ تاکہ حصہ تے آوے ای کو حصہ پیارا ہے ابا پیارا کہہ نہیں ای کو حصہ پیارا ہے ابا پیارا کہہ نہیں حصہ پیارا ہے اماں پیاری کہہ نہیں ای کو حصہ پیارا ہے بھرا پیارا کہہ نہیں ای کو حصہ پیارا ہے بھیڑ پیاری کہہ نہیں تے صحابہ دا ایمان سن دئی جوان تے دعوے کریں دے سارے جیاں وہابی کوئی نہیں سارے جیاں اہل سنت کوئی نہیں سارے جیاں اہل حدیث کوئی کہہ نہیں تے کام دیکھن دے آ تے سارا دی پٹوار خانے گزر دے حضرت عمر رضی اللہ عنہ بس کر دے وہاں ڈپیوں والی ہیں ڈپیوں حضرت عمر رضی اللہ عنہ دا بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ دی سواری آئی اے جی میں گھا کھڑے دیا نا ہی میں جوار گھا ہی میں باہر ہو ودی آئی انہوں دی سواری ڈاچی چر دی کہیں حضرت عمر کو اطلاع دیتی ہے تو آرے پوتر دی ڈاچی چر دی ودی ہے آگے نے پکڑو ڈاچی آگے امیر المومنین آگے نے عبداللہ کو ساتھ لو یہ ڈاچی تیری ہے انہیں کہ جیا یہ چر دی کیوں ودی آئی میں خام بخا لوگیں دی زمین ہے چپ آکے نے این واسطے چھوڑ دیتی جو امیر المومنین دا پوتر ہیں لوگ چپ کر ونجن واللہ کہ نے پکڑو وہیں سواری کو تے وان کے بیت المال جمع کراؤ جڑی لوگیں دا گھا کھائیے وہ عبداللہ تے عمر دے گھر واسطے حلال کہنی جڑی لوگیں دا گھا کھائیے وہ عمر واسطے حلال بولو اساں جڑی بکری پالی پہ ہیں او اگر مٹھ خن ساری کپی ہیں مٹھ خن کپی ہیں ساری بولے سب کبڑیج نہیں پیا دیوایا کیس چکی تست پرچہ چکرائے سو یعنی بکریاں این دھارین کھیر اے پیندے پھال این دے کلو ہوندن تے گھا کہندا ہے دیوائے دا چوری دا اوہ میاں لوٹیں سو دی جلار چاہتے اوہ ایمان دا مطلب ہے ہاں خیانت نہ کرے نیانو ایمان دا مطلب ہے اب ایمانی کہنا یونیچ ایمان دا مطلب ہے ناب تولج کمی نہ کرنے جہندہ جی میں حق کا ہوئے حق انہیں کو کیا کرنے ہیں بولو یار دے دینے ہیں اللہ جی میں حکم کرے اوہیں کرنے ہیں دعا اتنا سنائیں ترائے چار حدیثاں سنائیں واقعات کو جدشم اصل جڑی اللہ کو پسند ہے یا کو صحابہ دا ایمان پسند ہے اور انہوں دا ایمان ہے کہ وہ کہیں دا حق نہ کھندے ہیں تے موحد ہیں توحید ہے نبی دی اطاعت کرنے ہیں اللہ دی بات مننے ہیں پکے نمازی ہیں تحجد گزارا نہیں واسطے ساریاں چیزاں ساڑے چامنا چاہی جائیں محمد الرسول اللہ والذین ماہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلهم في الانجيل اللہ دے قرآن دا 12واں مقام للفقراء المہاجرین الذين اخرجوا من دیارهم واموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله
أولئك هم الصادقون والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. اللہ قرآن دے 13ویں مقام دے آدھے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ دے انہاں دی ایمان دی وجہ ہی کہ میں انہاں تے راضی بھی تھیاں.